غدیر خم دے موقع دوتے موجود ہویا کر دیا. تو جس لئے محبوب کریم علیہ السلام حج فرما کے آپ اہل مدینہ طیبہ اور جتنے مدینہ طیبہ دے مضافات دے محبوب دے غلام آپ دے نالن پہ یمن دے لوگ بھی اجے تک آپ دے نورانی قافلے دوی شاملن اور جزیرہ نمایہ عرب دے کئی علاقے دے محبوب دے پیارے غلام نالن. تو بہت بڑے اجتماع دے نال محبوب کریم علیہ السلام اتھے جلوہ گر ہو گئے. محبوب علیہ السلام نے 2 دن اتھے قیام فرمایا. تو ساڑھے پیارے محبوب کریم علیہ السلام دی بارگاہ دے وچ ایک واقعہ ہو گیا کہ یمن دے ترائے جوان محبوب علیہ السلام دی بارگاہ دے وچ حاضر ہو گئے اور سب دی موجودگی دے چنہ نے عرض کی تھی کہ حضور ماذا رأیتا، حضور امار آئیتا ماذا فعلا علی بن ابی طالب کرم اللہ تعالی وجہ الکریم. حضور آپ نے توجہ نہیں فرمائی، آپ نے ملاحظہ نہیں فرمایا کہ یمن دے وچ